ہاں۔ ایہہ دیکھو۔ کم چ لگے سی اوتھے، ویاہ دے کم تے لگے سی۔ تے احسن بھائی نیں ساڈے، احسن فیر ساڈے کول آ کے کیلے کھا لیو اور قہوہ بنیا ہویا، قہوہ پی لیو۔ آ میرے بھین بھرا کیلے وی کھا سکدے نیں آ کے اور قہوہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے بھین بھائیو، کی حال آ؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، میں وی ٹھیک ہوں۔ جتھے جتھے میرے بھین بھرا رہندے نیں، اللہ اوہناں نوں خوش رکھے تے آباد رکھے۔ میرے بھین بھراؤ خوش رہو، آباد رہو۔ تے میرے کم دی اج ایہہ روٹین ہے کہ میں نا صبح دا بچیاں نوں ناشتہ وغیرہ کرایا، اج چھٹی سی بچیاں نوں۔ ناشتہ کر کے فیر ایہہ کہ ہور برتن دھوتے نیں، برتن دھو کے جھاڑو وغیرہ پھیریا۔ ہن اندر دی صفائی لگی آں کرن۔ فیر اس توں بعد ایہہ مشین لاواں گے، کپڑے دھوواں گے، مشین لا کے بچیاں دیاں وردیاں وغیرہ دھوواں گے۔ ٹھیک ہے، میں چادر ہن جھاڑی ہے بیڈ دی، بچے آندے نیں بار بار چھوٹے چھوٹے، تے فیر چادر فیر گندی ہو جاندی ہے۔ ایہی اک چادر ہے، ایہی میں فیر وچھا لینی آں جھاڑ جھوڑ کے، دھو کے فیر ایہی پا لینی آں۔ اج فیر دھوواں گی مشین لا کے، بچے چھوٹیاں نال گندی ہو جاندی ہے چادر۔ ہاں جی۔ ہاں جی۔ چلو، کل ہی دھو لئیں جے دھونی ہوئی تے میں کہندا مشین لا لے پہلے۔ جی میں مشین لا لینی، میں ہن دھو لینی آں نال ہی۔ وی کپڑیاں دے نال ہی فیر بار بار ایہہ ہے کہ ہتھاں دی میرے کول نہیں دھوپدی تے میں مشین چ ہی دھونی ہوندی ہے کپڑیاں دے نال ہی۔ تے سبزی دا کی کرنا ای فیر؟ ہاں جی، سبزی ہے، سالن پیا، سبزی پکانی کوئی نہیں۔ سالن ہیگا تھوڑا جیہا چنیاں دا پیا، میں کہندی آں اوہی کھا لاں گے اج۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہاں جی، اوہی کھا لاں گے، سبزی رہن دیو۔ اج میں کوئی کپڑیاں دی دھوائی شوائی کرنی آ تے اگے تھکاوٹ ہوئی دی آ مینوں کل پرسوں دی، تے میرے کول نہیں اج ہانڈی پکنی۔ فرنیچر تے گھٹا ہی بڑا پے جاندا ہے نا۔ نہ جھاڑو صاف نہ کرو تے گھٹا۔ ساڈے ہے گھٹا نال ایتھے گھر دے نال، ہاں، تے شیشہ ٹٹ گیا، بس بچے وی ہتھ ماردے نیں۔ شیشہ ٹٹیا ہویا تے فیر بچے ہتھ ماردے تے ساریاں چیزاں باہر سٹ دیندے آ کڈھ کے۔ ہاں۔ تے مینوں ایہہ ڈر لگدا کتے برتن نہ بچے گرا دین جے۔ چلو کوئی نہ۔ غفران دیکھو، ایہہ مٹی نال ہی کھیڈدا رہندا ہے۔ ٹرالی ویکھو، ٹریکٹر چلا رہیا ٹرالی، کہہ رہے میں مٹی سدھی کر دینا تہانوں۔ ہاں، دیکھو۔ مٹی چ کھیڈدا رہندا، ایہناں نوں دو دفعہ۔ غفران، یہ کیا کر رہے ہو؟ ہیں؟ یہ غفران کا ٹریکٹر ہے اور یہ ٹرالی ہے تے مٹی ڈھو رہیا ہے، مٹی ڈھو رہیا ہے۔ دفعہ وی ایہناں نوں کپڑے دیہاڑی دے بدلو نا بچے، فیر اوسے طرح ہی ہو جاندے نیں۔ ایہہ اوہ ویکھ کے آیا، باہر مٹی سٹدے پئے نیں شاہ والی ٹرالی تے، تے اوہ ویکھ کے آیا۔ ہاں، ویکھ کے آیا کہ میں وی مٹی سٹ دینا گھر اپنی ماما نوں۔ اور حرم وکھری لگی ہوئی آ، اوہ دیکھو حرم، اتے کوئی ڈھکنے وغیرہ بوتلاں دے پئے دے آ، اوہ اوہناں نال لگی دی آ کھیڈن کلی۔ ہاں، بس آہ لگی دی آ۔ اوہ آ گئی، اوہ آ گئی۔ ایہہ وکھری اپنیاں کھیڈاں کھیڈدی پئی آ۔ آہو۔ کیا کھایا؟ کچھ نہیں، مٹی نہیں کھانی، ٹھیک ہے؟ ہاں، وہ فاطمہ اچھی بچی ہے۔ گندی بچی ہے، بی بی ہے۔ یہ دیکھو حرم کے کتنے پیارے وال ہیں۔ حرم نے مہندی لگائی ہے؟ مہندی نہیں لگائی؟ یہ مہندی لگائی ہے ان پہ، یہ دیکھو۔ کدھر نیا جوتا، کدھر حرم کا؟ ہاں، یہ جوتا نیا لے کے آئی ہے حرم۔ اور حرم کی نوز کدھر ہے؟ اوئے۔ یہ نوز ہے۔ او نا نا، شو نہیں کرنا۔ فاطمہ، لا الٰہ سناؤ۔ لا۔ الا اللہ محمد رسول اللہ۔ چلو دکھاؤ، کدھر ہے گڑیا؟ چلو آ کے دکھاؤ گڑیا۔ پاپا کہہ رہے گڑیا دکھاؤ۔ کتھے حرم کی گڑیا، کدھر ہے؟ او حرم کی گڑیا لے کے آئے تھے وہ مہمان۔ لو، لو۔ حرم دے ماموں لے کے آئے سی گڑیا۔ حرم کی گڑیا مل گئی، یہ دیکھو مل گئی۔ ہائے، ہائے، ہائے۔ یہ دیکھو حرم کی گڑیا کتنی پیاری ہے۔ یہ حرم جیسی ہے، حرم جیسی گڑیا۔ ہاں، حرم جیسی گڑیا۔ لاؤ، لاؤ، لاؤ حرم۔ ہیں؟ کیا یہ؟ کاکا؟ او کاکا۔ ہاں، اس کو، کاکے کو چلاؤ۔ کاکا چلو، کاکا چلو۔ کہندی چلا دو۔ کہندے چلا دو۔ اوئے۔ اوئے ہائے، ہائے، ہائے۔ اوئے ہائے، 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 یہ حرم کی گڑیا۔ یہ حرم کی گڑیا، یہ حرم کا کاکا کہہ رہی ہے، کاکا یہ۔ حرم جانے دو۔ ہاں، ہاں، یہ دیکھو حرم، یہ دیکھو حرم بھی خوش ہو رہی ہے۔ حرم وہ گڑیا، کاکا پکڑو، وہ کاکا۔ حرم ادھر۔ اوئے، حرم وی نا، نا، آپ ہی اس نے توڑ دی ہے، ہاں، ہاں۔ وہ آپ ہی نال ہو گیا۔ ہاں۔ یہ دیکھو، یہ حرم کڑی ہے۔ او غفران نال لگا۔ چپ کرو۔ ہائے ہائے، یہ حرم کا کاکا کیا کہہ رہا ہے؟ کیا باتیں کر رہا ہے؟ ہاں؟ یہ جی ہماری گڑیا حرم۔ حرم، یہ دیکھو۔ ہاں، ہاں۔ او، او، او۔ چلو، بند ہو گئی۔ مشین چالو کرتی ہے، ہاں؟ ہاں جی، میں مشین، میں کہیا چل دھو ہی لواں کپڑے، بچیاں دے وردیاں شردیاں دھون والیاں نیں ساریاں۔ آہو۔ چل میں چالو کر ہی لواں، جے رہن داں گی تے فیر رہ ہی جانی۔ اتوار اج ہو جاندے۔ آہو، چلو نالے اتوار آ، بچیاں نوں چھٹی تے میں کہیا چل مکا لینی آں کم۔ او میں یا داڑھی دی کوئی مشین مشون بنان والی، تے اوہ منگوا کے آیا۔ کوئی مشین میری گھر ہوندی رہی، مشین میری خراب ہو گئی سی، تے ہن حمام توں کروانا پیندا، اوہ کروا کے میں آیا۔ تے بچے کہندے میں کوئی چیز لیانا، کافی دن ہو گئے، چیز نہیں گھر کھڑی ہیگی۔ تے چلو میں ایتھوں کوئی کیلا ویکھنے آں، کوئی سیب وغیرہ ویکھنے آں، کوئی بچیاں واسطے کھانے آں۔ گھر کافی دن ہو گئے نہیں لے گیا۔ جمعے دن لے کے جائیدا، جمعہ وی گزر گیا، کم چ لگے سی، اوتھے ویاہ دے کم تے لگے سی۔ تے احسن بھائی نیں ساڈے، احسن کول کھانے آں، کیوں احسن بھائی؟ ہاں جی بھائی۔ تے کی سانوں کوئی ساڈے نال پیار محبت کرو گے یا مہنگائی ہے؟ کراں گے جناب، ایہہ حال اوہ مہنگائی۔ آئیے نا، ہن چیز لین تے بھائی کہندے، پہلے تے سب توں پہلے سانوں سناندے کہ عمران خان زندہ باد جی۔ میں اچھا جی، عمران خان زندہ باد ہی ہے۔ تے دکاندار وی کی کرنا، پکا رہے یا جلائے تھوڑا؟ لیاندے نہیں پئے، بھا مہنگا بڑا۔ اچھا، اچھا، مہنگے دی وجہ توں منڈی چنگی تیز ہوئی ہونی ہے۔ ہاں۔ کیونکہ پٹرول دی وجہ نال۔ اے دیکھ سکدے جی، اساں تے ویکھنے اتھے کوئی۔ تے میں کہندا مکا کے بیٹھا رہ کیلا۔ کی لینا جی؟ میں نا، بھائی ہوراں کول مکئی خریدی ہے تے مکئی دا پتہ کرنا ہے تے کہندے آئی دی، ختم ہو گئی ہے۔ ریٹ تے بہت زیادہ، چلو میں کہنا گزارا کریے لے کے، بھلا چیک تے کریے، کیونکہ گھر دے وی کہندے پئے مکئی مکوئی دا پتہ کر لو، اگے آلو والے کہندے چکے چ پیراں نال آلو، یہ وہ، ایہہ وی بڑا مہنگا پیندا ہے۔ کی کرنا ہے، گیس، گھیو وی بڑا مہنگا تے کی چپس لانیاں ہیگیاں۔ 400 روپے کلو گھیو۔ ہاں جی، 400 کلو گھیو ہو گیا۔ ہاں، بالکل۔ تے چلو مکئی خریدے تے گیس وی مہنگی۔ بھائی ہونی کہندا پیا تھوڑا ریٹ۔ 250 روپے دا سلنڈر گیس دا۔ 2800 ہو گیا؟ ہاں جی۔ کل 2600 سنیا سی۔ بس سنیا ہی نا کل۔ دیکھ سکدے تسی، کل 26 دا سنیا، 2800 دا دے پئے ہیں۔ تے ایہہ حالات بنے ہوئے نیں، کی کاروبار کرنا تے کی کم کرنا کسے نے۔ تے بھائی جی، لو گے کوئی مکئی مکوئی کہ نہیں؟ ہاں، لیا دیاں گے۔ اچھا، چلو جی، ٹھیک ہے، مکئی لیاؤ تے چیک کرنے آں، کیونکہ ماڑا بندہ ادھروں پھڑے، میں ادھروں پھڑے، جاندا کوئی۔ کم ہر پاسوں خراب ہی ہویا ہے۔ تے چلو، بھائی ہوراں نوں کہیا مکئی ولوں جے لیاؤ گے تے مکئی لانے، کہو گے، گھر دے وی کہندے پئے کہ نہیں، اوہ سرکار تسی گھیو دے چکر، گیس دے چکر نہ پوو۔ ہاں، نہیں، گیس وی مہنگی ہے جی۔ نہ، گیس وی مہنگی تے چکر چ نہ بڑا کم مہنگا پیندا۔ تے میں ذہن چ چپس لاندے رہے، چپس لاؤنے تے اوہ وی نہیں کوئی ہیگا۔ تے چلو باقی ویکھنے آں مکئی دا لے کے، نال میں ذہن کہنا کوئی نہ کوئی پاپڑ شاپڑ ہوندے رہے، نمکو پاپڑ ہوندے نیں، وی بھائی ہن کھڑاں گے، تھوڑا تھوڑا نال ایہہ رکھ لاں گے۔ تے نال مکئی وی رکھ لاں گے، مکئی دا ہے کہ 10 روپے دا نہیں تے 20 روپے دا دے لاں گے۔ ہاں، بالکل۔ ہاں، باقی نال ایہہ آئٹم رکھ لاں گے بچیاں واسطے، جیہڑا چلو ایہہ بچے لے لین گے۔ دیکھ سکدے تسی ماشاءاللہ ساڈے نوگر دی، ساڈے شہر the dry fruit دی دکان ہے، ایہہ واحد ہیگی ہے۔ تے بڑی خوبصورت ہے۔ ٹھیک ہے بھائی جی، فیر باقی تھوڑا تھوڑا۔ السلام علیکم، ہاں جی خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ یہ جی ہمارے خان صاحب سال کے بعد ملتے ہیں، ایک سال بعد آتے ہیں سردیوں میں۔ یہ دیکھو سردیوں والا سب بنا ہوا ہے۔ گرمی میں نہیں ہے۔ ہاں، گرمی میں نہیں آتا۔ تو خان صاحب میرے پاس جو ہے نا، بڑی عرصہ رہے ہیں ادھر نا، ایک دفعہ 12 سال بعد ملے ہو خان صاحب۔ کب کے آئے ہوئے ہیں؟ پرسوں آئے ہو؟ جی صاحب۔ بھائی ہے ہمارے، تو کابل سے آتے۔ کسی نے، خان صاحب، آپ کی ویڈیو بنانی ہے، انٹرویو کرنا آپ کا۔ ہمارے دیکھنے والے ہیں، بہت اچھے دوست ہیں، افغانستان سے ہیں وہ، تو وہ دیکھتے ہیں ہمیں، تو اردو اچھی طرح، پنجابی اردو وہ جانتے ہیں، تو ان کے لیے کوئی ویڈیو بنائیں گے۔ خان ہمارا کابل سے آیا ہے ستارے کے لیے۔ ہاں، تو وہ سناؤ، خان صاحب نے یہ دیکھو قہوہ بھی بنایا ہوا ہے۔ خان صاحب سے 12 سال پہلے میں نے قہوہ پیا تھا، 12 سال پہلے وہ میرے پاس ادھر آیا بازار میں، تو قہوہ پیا کرتے تھے بنا کے۔ 12 سال، ہاں، 12، 13۔ ہاں جی، پی لیا یا ہے ابھی؟ ہے ابھی۔ تو خان صاحب نے ساتھ گڑ بھی رکھا ہوتا ہے۔ سارے گڑ نہیں ہے آج۔ اچھا، خان صاحب نے ساتھ گڑ بھی رکھا ہوا کرتا تھا۔ تو آج بھی دیکھتے ہیں، ابھی خان صاحب کا قہوہ پیتے ہیں۔ تو باقی کسی دن مکمل ویڈیو بنائیں گے خان صاحب کی۔ تو خان صاحب، یہ آپ کابل سے آئے ہیں؟ تو کابل کا رستہ کھلا ہے؟ ہاں۔ اچھا، ٹھیک۔ نھیرا ہی ہو گیا ویسے، نھیرا ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے ایہہ دسو کہ آئے کتھوں اینی دیر لا کے؟ میں لیٹ ہی ذرا ہویا، میں نورگڑھ ہی، اوہ بس اوہ میں مکئی دا پتہ کرن چل گیا سی۔ اچھا، تاں لیٹ ہو گئے۔ تے آ ہن میں کی کراں، تسیں رگڑ کے دینیاں مولیاں، میں تے آہ لو مولیاں، مولیاں تے کیلے وی رکھو۔ ایہہ مولیاں وی لے کے آیا۔ کیلے میں اکلی کھاواں گی تے مولیاں تسیں کھایو۔ نہیں نہیں، مولیاں میں کھاواں گا۔ ٹھیک ہے یار جی، بھین بھرا، مولیاں لیاندیاں، مولیاں کنڈا بناؤن واسطے میرے پتے دے دتے نیں، میں چکا تے نیں۔ پتے اوتھے لاہ کے سٹ کے آیا کرو، ایتھے نہ لے کے آیا کرو گند۔ بس ایویں لیاندے نیں۔ تے آہ کیلے نیں تہاڈے واسطے۔ چلو جی، مولیاں مینوں دے دیو، کیلے تسیں کھا لیو۔ ہاں، کیلے میں کلی کھا کے موٹی ہو جاواں گی۔ واہ جی واہ، ایہہ تے پیلا سوٹ، سوٹ کتھوں کڈھیا جے؟ کتھوں کڈھنا آ؟ آہو، اوہ پہلے پیا ہوندا ذرا۔ تے ایہہ قہوہ، قہوہ بنایا وا جی، ٹھنڈا ہونا، کڑاہی چ بنایا۔ دیکھو جی، ایہہ کڑاہی چ قہوہ بن رہیا اے تے ایتھے ٹھنڈا ہو جانا اے۔ تسیں روٹی کھاؤ، تہاڈے واسطے فیر گرم ہو جائے گا۔ ٹھیک اے، میں ہاں جی۔ لو جی۔ ہن نا ایہناں نے روٹی کھادی اے، ددھ پیتا آ۔ ہن میں ایس واسطے کیلے کہہ رہی، میں کہیا رکھ دیو، صبح بچیاں نوں داں گی، تے اوہ ایہناں نوں پہلے پتہ لگ گیا۔ آہو، پتہ لگ گیا۔ اے ہرمو، کیا یہ؟ اوہ چیز، کیلا چیز۔ پکڑ لو، پکڑ لو۔ اے میری حلم پیا۔ تو رات نوں لیٹ ہی ہو گیا۔ بس اودھر بازار گیا ہاں، بازار چ کتے اوہ کم دا پتہ کر کے اودھر کر کے اوتھے، تے کم شم دے چکر چ بس نھیرا کر لیا میں۔ تے سارا دن ایہہ ساڈی اج روٹین آ گئی۔ ہاں جی، میرے بھین بھراؤ، ساڈے کم دی اج ایہی روٹین سی۔ تے میرے بھین بھراؤ، خوش رہو تے آباد رہو۔ تے اللہ تہانوں خوش رکھے۔ تے ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔ تے جے میرے علاقے دے کیلے کھانے نیں تے فیر ساڈے کول آ کے کیلے کھا لیو۔ ہاں۔ اور قہوہ بنیا ہویا، قہوہ پی لیو۔ ہاں، میرے بھین بھرا کیلے وی کھا سکدے نیں آ کے اور قہوہ وی پی سکدے نیں۔ تے اللہ حافظ، اللہ پاک خوش آباد رکھے۔